مولا علی المرتضی شیر خدا نے فرمایا کہ اللہ میرے بیٹے نو شفا یاب کرے تو میں 3 روزے رکھاں گا۔ پردے چ سید زہرا پاک نے فرمایا کہ اللہ حسنین کریم میں نو شفا یاب کرے 3 روزے میں بھی رکھاں گی۔ مخدومہ امت حضرت بی بی فضہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ اگر حسنین کریم میں ول ہو جاون 3 روزے میں بھی رکھاں گی۔ اور ایک روایت چاند ہے کہ حضرت امام حسن حسین رضی اللہ تعالی عنہما نے فرمایا کہ اللہ شفا یاب کرے تو 3 روزے اسی بھی رکھاں گے۔ نبی کریم علیہ السلام اپنے گھر تشریف لے گئے۔ اللہ کریم نے حسنین کریمین طیبین طاہرین نیرین مجمع البحرین رضی اللہ تعالی عنہما نو شفا یاب کیتا۔ قرآن مجید چاہ اللہ نے فرمایا جڑی نظر منو جڑی منت منو ان پورا بھی کریا کرو، ہوئے جے شریعت مطابق پھر انہوں پورا کرنا ضروری ہے۔ اور جڑی غیر شرعی نظر ہوئے غیر شرعی منت ہوئے نہ مننا جائز ہے نہ انہوں پورا کرنا جائز ہے۔ رسول کریم علیہ السلام دے گھر والے نے ہن پہلا روزہ پانی نہ رکھیا۔ پہلے روزے دی افطاری دا ویلا آیا تے مولا علی المرتضی جو بھی کھانے واسطے لے کے آئے سید کائنات نے دسترخوان سجا لیا۔ این افطاری دا ویلا آیا تے دروازہ کھڑکیا۔ مولا علی نے پوچھا کون؟ باروں آباد آئی کہ ایک یتیم آیا، اے نبی دے گھر والے کچھ کھامن نو عطا کرو۔ شیر خدا نے سارا دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا۔ پہلا روزہ پانی نہ رکھیا تے پانی نہ لی افطار کر لیا، دوسرا روزہ پھر پانی نہ رکھ لیا۔ دوسرے روزے دی افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑکیا۔ شیر خدا نے پوچھا کون؟ آواز آئی حضور ایک مسکین آیا کچھ کھاون نو عطا کرو۔ مولا علی نے سارا دسترخوان اٹھایا تے پھر منگتے نو عطا کر دیتا۔ دوسرا روزہ بھی نبی دے گھر والے پانی نہ افطار کیتا، تیسرا روزہ پھر پانی نہ رکھ لیا۔ تیسرے روزے دی افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑکیا پوچھا کون؟ آباد آئی ایک قیدی آیا نبی دے گھر والے کچھ کھاون نو عطا کرو۔ شیر خدا نے تیسرے دن بھی دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا۔ مولا علی جدو مغرب دی نماز پڑھ کے گھر آئے تے ویکھیا تے سارے دی جسماں دے اندر نکاہت تے کمزوری ہے۔ آج 3 دن دا فاقہ ہے۔ ادھر مولا علی گھر تشریف لے کے آئے، تھوڑی دیر بعد رسول کریم علیہ السلام بھی تشریف لے آئے۔ مولا علی تے سید زہرا پاک نو بٹھا کے فرمایا علی تے زہرا 3 دن کی کر دے رہے ہو؟ عرض کیتی یا رسول اللہ اسی سخاوت کر دے رہے ہیں۔ رسول کریم نے فرمایا سخاوت تسی اپنے گھر کر دے رہے ہو تے رب قرآن میرے گھر اتار دا رہے ہیں۔ عرض کیتی رسول کریم اللہ کریم کی فرما رہے ہیں؟ اس ویلے نبی کریم علیہ السلام نے اس آیت مبارکہ دی تلاوت فرمائی کہ اللہ اے فرما رہے ہیں۔ یہ آیت مبارکہ یہ آج میرا موضوع ہے۔ اس آیت مبارکہ چاہ اللہ رب العزت نے انہا دی سخاوت دا کی میں ذکر فرمایا۔ پڑھئے قرآن بھائی۔ اللہ نے رجا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ پروردگار نے فرمایا او جڑے اللہ دی محبت دے اندر کدے مسکین نو کھلا دینے، کدے یتیم کدے قیدی نو کھلا دینے۔ عرض کی تھی کملی والے 3 دن کوئی منگتا بن کے آندا رہا، کون ہے دے والی نے فرمالی کون 3 دن آندا رہا۔ عرض کی تھی کملی والے کوئی یتیم تے مسکین آندا رہا، میرے آقا نے فرمایا علی 3 دن مسکین نہیں آیا جبریل آندا رہا ہے۔ عرض کی تھی کملی والے کیا جبریل مسکین ہے؟ کونین دیوالی نے فرمایا 1,24,000 نبیاں دا صحابی ہے۔ عرض کی تھی یا اللہ کیا جبریل مسکین ہے؟ فرمایا جبریل نو مسکین نہ سمجھیا جے، آسمانی کتاباں دا عالم تے حافظ ہے۔ پوچھا جبریل کیا مسکین ہے؟ اکھیا میں تے بیت المعمور دا خطیب آؤ۔ عرض کی تھی کملی والی اللہ نے قرآن چ مسکین کیوں فرمایا؟ جبریل
والو آواز آوے گی دنیا والے ہوں اور جب میں 1,24,000 نبیوں دا صحابیاں آسمانی کتاباں دا عالم تے حافظاں اور جب میں بیت المعمور دا خطیب اور جب میں سارے ملائکہ دا سرداراں پر جدو نبی دی بیٹی زارا دا پھوپھے آ جائے نہ جبریل بن کے نہیں آگا مسکین بن کے دسنا جانا اس دروازے دے مسکین بن کے دے آجے جو منگو گے محمد دھی عطا کر دے وے اس دروازے دے منگتا ہی بن کے دے آجے پھر جو منگو گے رسول اللہ دی بیٹی تو انہوں اویو عطا کر دے وے گی پتہ چلے آپ او دروازہ جتھے جبریل بھی مسکین بن کے آوے خیرات لے کے جاوے تے جاندہ کی آخدہ جاوے میرا ایمان کہندہ جبریل بھی جاندہ ہی آخدہ ہوئے گا کہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا بھائی جیڑا تے کمائی تے پالدہ بے شک نہ بولے پر جدہ لنگر مدینے ہوندہ نا او بندہ ہاتھ کھڑا کرے بھائی میں توڑے کل پڑھوا لینا ہے منو سائیاں جاچ دسی ہے تے منو توڑے تے یقین بھی بڑھا ہے کہ تُسی ساری حضور دے درد منگتے بیٹھے ہو یہ اس طرح کر کے انجنی اس طرح کر کے ہاتھ بلند کرو نا بلا تے منگتے بن جو قدا دا کام ہوتا ہے صدا دینا سخی دا کام ہوتا ہے کچھ دے کے ٹورنا میرے بابا جی تاجدار چورہ شریف فرمان دے ہوندے سن آپ فرمان دے سن کہ سخی دے بوئے تو منگتا خالی ٹور جائے نا تے منگتے دا کچھ نہیں بگڑ سخیاں دے بوئے نو لاج لگ جاتی ہے اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیج دے تے اسی او دے بوئے تے آکے منگتے بن کے بیٹھے ہاں جتھے دو جہاں ہی منگتے بن کے بیٹھے نے ہن جیڑا حضور دی آل دا صدقہ کھاندا نا او بندہ ہاتھ بلند کر کے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ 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 تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ انہاں دی عظمت تے شان دے متعلق گفتگو کریے تے علیحدہ پہلو نے پر اج میرا دل کردہ میں تو انہاں دی عظمت دا صرف ایک پہلو سناواں او پہلو کی ہے سخاوت تاکہ انہاں دی سخاوت دے صدقے اللہ کرے صفت ساڑھے چ بھی پیدا ہو جاوے اپنے تن دے اتے قیمتی پوشاک پہن لینا انہوں سخاوت نہیں کہندے اپنے پیٹ دے وچ لذیذ کھانے ڈالن دا نام بھی سخاوت نہیں پھر سخاوت کنوں کہندے نہیں اپنے گھر چا 3 دن دا فاقہ ہوئے پر بوئے تو منگتا بھی خالی نہ جاوے
انہوں سخاوت کہندے نے سخاوت دا تعلق روپے پیسے تے مال و دولت نہ نہیں سخاوت دا تعلق دل نال تے نیت نال میاں صاحب فرماتے ہیں کہ مالاں والے سخی نہیں ہوندے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دویں جہانی سخی کنگال نہیں ہوندے ساڑھے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا باپ دا دل کردہ ہے کہ انہوں دادا گڑتی دے وے یا چاچا گڑتی دے وے تے ماں دا دل کردہ ہے انہوں نانا گڑتی دے وے یا ماموں گڑتی دے وے تے چل دی کے لیے وہ تو انہوں پتہ ہی ہے نہ بولو پتہ تو انہوں ہے اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے پر جے وہ لکھے نا چاچا گڑتی دے ہی لبے تے بچہ بڑا ہوکے شرارت کرے نا تے ماں بیبیاں جو بے کے کہہ دیئے اے اوترا چاچے تے گیا ہے تے گڑتی ماموں نے دیتی ہوئے تے بچہ شرارت بھی کرے نا تے ماں بیبیاں جو بے کے بڑی خوش ہو کے کہہ دیئے ماشاءاللہ ماموں تے گیا ہے ایدہ مطلب پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے رتو وال سیدہ والی سچی دسیو وہ جنہاں نے گڑتی جو محمد دی زبان چوسی سی انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کے دیتے جانا سی پھر انہوں نے کملی بات تے جانا سی نا جنہاں نے گڑتی جو محمد دی زبان دے چوسے لے انہاں دی پھر ہر ادائی نبی ورگی ہر ادائی نبی ورگی جے میں تو انہوں مولا علی دی شان سناواں کہ انہاں دی سخاوت کیسی پر ویکھو نا کہ انہاں تے رنگ غالب سی میرے نبی دا صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی تائیوں تے مولا علی فرماتے نے سر دے والاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا تے ناف تو لے کے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا دو میں ویر کٹھے کھلوندے نے تصویر مصطفیٰ دی بن دیئے تے یہ اعلیٰ حضرت دی زبان چکما تے فاضل بریلی فرماندے نے حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بندہ ہے تے ایک دا نام حسین بندہ ہے انہاں دیا سخاوتاں دے کیا کہنے انہاں دی سخاوتاں دے مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ ساری زندگی رسول عربی دے نال گزاری گڑتی چو مصطفیٰ دی زبان دے چوسے لئے انہاں بیکھا نبی نو سخاوت کر دیا میرے نبی دی سخاوت ام عائشہ صدیقہ فرما دیا نے حضور انج سخاوت کر دے سن جی میں بس دی بارش ہوندی ہے جی میں بس دی لگاتار تے موسلا دھار بارش ہوندی ہے نا اور رمضان شریف جدو آندہ سے فرما دیا سے نا حضور دی سخاوت انج ہوندی جی جو آندھی تے طوفان آندہ ہے جی میں بس دی موسلا دھار بارش وسے تے اپنا بیگانہ نہیں بیخ دی چنگا مندہ نہیں بیخ دی اچھا نیوہ نہیں بیخ دی جدو بارش وسے اس سارے تے ایک جیسی بس دی ہے میرے آقا بھی جدو سخاوت کر دے پھر اپنا تے بیگانہ نہیں بیخ دے اچھا تے نیوہ نہیں بیخ دے میرے آقا بارش دی طرح پھر سخاوت کر دے 10,000 بکریاں میرے نبی نو ملیاں 10,000 بکریاں کدرو حصہ آیا میرے نبی مدینہ دی گلی چے جا رہے تھے صفوان ایک یہودی نے میرے نبی نو میں نہ مار کیا کیا محمد بڑا امیر ہو گئے ہیں میرے کریم نے فرمایا کیوں کہنے لگا 10,000 بکریاں تینوں ملیاں شارحین فرماندے نے دو پہاڑاں دے درمیان جڑی نیوی جگہ ہوندی ہے نا اس ساری انہیں بکریاں نل بھر گئی انہیں میں نہ مار کے آکھا محمد بڑا امیر ہو گئے ہیں میرے کریم نے فرمایا او جھلیا تو محمد دی امیری ہے جو ویکھی کا دی ہے کہنے لگا ہور امیری کنو کہندے نے فرمایا میری امیری اے نہیں کہ 10,000 بکریاں منوں ملیاں نے فرمایا میں محمد دی امیری اے بے کہ جاؤ ساریاں بکریاں محمد نے تینوں دے دیتی آنے 10,000 بکریاں لے جائے نالے نبی دا کلمہ پڑھ دا جائے تے نالے آکھے لوگو جاؤ جا کے محمد دا کلمہ پڑھ لو محمد انہا رج رج کے دیندہ جے غریبی دا خوف ہی مکا دیندہ جے غریبی دا خوف ہی مکا دیندہ ہے کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دے دروازے تجھنو جو بھی مل دائے آج بھی کوئی مدینہ چلا جائے میرے نبی آج بھی جھولیاں بھر کے بیج دینے کنو بھی مل دائے پردہ جاندہ ہے صدا بسدہ ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدہ ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدہ
دوبارہ یا رسول اللہ صدا وفیدہ روے دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ انہاں ویکھیا نبی نو سخاوت کر دیاں انہاں نو بھی وہی عادت پہ گئی مولا علی المرتضی شیر خدا حیدر کرار گرمیاں دی دوپہر کوفے دے اندر ایک سفر تو تھک کے واپس آئے تھے آپ آرام فرماواں لگے ساری زندگی مولا علی دی غلامی کرنے والا حضرت قمبر آپ دا غلام آکے عرض کی تھی حضور ذرا لیٹیا جنا او بار ایک منگتا آیا تے حضور منگ دے آپ نے فرمایا قمبر جو منگ دا نو دے دے عرض کی تھی حضور ایک روٹی پہ منگ دے مولا علی نے فرمایا قمبر تے نو میری سخاوت دا پتہ روٹی منگ دے دے قمبر ہاتھ جوڑ کے نہ تے ہاتھ بند کے کھڑا مولا علی فرماندے نے جاندہ نہیں کہنے لگا ماں بھی سفر تو تھکے ہی آیا وہ جڑا روٹیاں والا تباہ کے نا وہ اج میں اونٹ تے کچاوے تو اتاریا نہیں مولا علی فرمان لگے انج کرو نو تباک بھی دے دے تے کچاوا بھی دے دے قمبر پھر کھڑا مولا علی فرما جاندہ نہیں کہنے لگا ٹرتے جاواں پر وہ جڑا کچاوے نا وہ اج میں اونٹ تو اتاریا نہیں تے کچاوا جے اونٹ تے ہی مولا علی نے فرمایا انہوں اونٹ ہی دے دے ساڑھے بوئے تے کو منگتا آوے تے انہوں کہنے معافی دے دو معاف کرو جاؤ دے بھی دے یہ تے اسے نیت نہ دینے کہ جان چھڑے پر شیر خدا دے بوئے دی سخاوت دکی عالم ہے مولا علی المرتضی شیر خدا نے فرمایا اونٹ دے دے اچھا وہ روٹی لینا آیا ہے تے مولا علی فرما دے اونٹ دے دے قمبر پھر کھڑا مولا علی فرما دے قمبر جاندہ نہیں کہہ لگا ٹرتے جاواں پر وہ جڑا روٹیاں والا اونٹ ہے نا اس 70 اونٹاں دی قطار دے وچکار کھڑا ہے مولا علی بڑی بے نیازی نہ فرما لگے انہوں ساری قطار ہی دے دے میں کتابہ پڑھیا کہ اس ویلے پہلے اونٹ دی مہار قمبر دے ہاتھے سی قمبر نے مہار اوتھے سٹی تھی آپ اوتھے جا کے کھلو گیا شیر خدا بول کے فرما لگے قمبر تینوں کی ہوئے کہنے لگا سونیا تیری سخاوت ویکھ کے ڈر گیا کہ تیرے منوں بھی نال ہی نہ دے دے آجے والی تیری سخاوت تو صدقے جڑا دل وچ سخاوت کر دے گھٹن محسوس کرے نا گھٹن محسوس کرے یقین کر لو کہ میری سخاوت قبول نہیں سخاوت اوے جڑی دل چ گھٹن دے بغیر کیتی جاوے سخاوت دا تعلق میں پہلے عرض کیتا دل دے نال تے نیت دے نال ہے آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دیں مالا والے بھائی مالا والے یہ سخی نہیں ہوں دے سخیاں مال نہیں ہوں دے جہان اس سخی کنگال نہیں ہون دے یہ تھے او تھے تمہیں جہان اس سخی کنگال نہیں ہون دے مولا علی جدو کوفے نو دارالخلافہ بنایا نا تے کوفے دے لوگ ملن آئے تے گلہ گلہ چی کہہ لگے حضور ساڑھے کوفے دے اندر ایک بڑا بڑا سخی گزرے آئی او دا نام سی حاتم تائی آپ نے فرمایا کڈا کو بڑا سخی سی آکھیا حضور بڑا ہی بڑا سخی سی
حاتم تائی ایسا سخی گزریا کہ اج 15 صدیاں گزر گئیاں نبی پاک تو بعد اج بھی لوگوں نے سخاوت دی مثال دینی ہوئے نا تے حاتم تائی دی مثال دین دینے ایسا سخی سی کہ کسی نے پوچھا تو اپنے لولو وڈا سخی بھی کدے ویکھے کہنے لگا ویکھے کون کہنے لگا ایک 10 سال دا بچہ سی کہنے لگا میرا یار فوت ہو گیا تے میں او دی تعزیت لئی تے افسوس لے گیا تے او دا چھوٹا جا 10 سال دا بچہ میں نو کہنے لگا تُسی کون ہو؟ میں کہا میں تیرے ابو دا یار ہاں میں تیرے باپ دی تعزیت تے میں او دی افسوس واسطے آیا اس بچے نے میں نو پوچھا کہ تُسی میرے چاچو لگ دیو تے دسو تو انہوں کھانے چکی پسند ہے حاتم تائی کہنے لگا میں اس بچے نو آکھیا میں نو بکری دا مغز پسند ہے حاتم تائی کہتا میں 10 دن اس بچے دے گھر رہا تے انہیں میں نو 10 دن بکری دا مغز کھلایا کہتا جدو میں 10ویں دن او دے گھر چو نکلن لگا تے میں بکھیا تو دے ویڑے دن در خون بکھرے آئے میں پوچھا بیٹا تیرے ویڑے چتنا خون کیوں میں کہنے لگا تو سے میرے ابو دے یارو نا تو انہوں بکری دا مغز پسند ہے میرے ابو فوت ہوئے تے جاندے 10 بکریاں چھوڑ کے گئے سن میں روزانہ ایک بکری ذبح کر کے تے او دا مغز تو انہوں کھلا دیتے حاتم تائی نے آکھیا کہ او بچہ میرے نالو بڑا سخی سی سوال کرنے والے آکھیا کہ تو او بچے نو آن لگیا کی دے کے آیا حاتم تائی نے آکھیا میں اس بچے نو آن لگیا 1000 بکری دے کے آیا کہنے والے آکھیا پھر سخی تے بڑا تو آئیوں انہیں 10 کھلائیاں تو 1000 دے کے آیا حاتم تائی کہنے لگا نہیں بڑا سخی ہوئی سی پوچھے کیوں کہنے لگا میں تے اپنی لکھاں بکریاں جو 1000 دے کے آیا او دے کل تے ہے ہی 10 سن انہیں یہ نہیں ویکھیا میرے کل کی بچ رہا انہیں یہ ویکھیا کہ میرے ابے دا یار ہے انہیں 10 بھی قربان کر دیتی ہیں تو سخاوت دا مطلب یہ نہیں کہ انسان اپنے دل چو گھٹن محسوس کرے مولا علی کوفے گئے تھے اکھیا کوئی سخی لوگ آکھیا تھے حاتم تائی گزرے ہے کیویں دا سخی سی لوگ آکھیا حضور او دے محل دے 7 دروازے یا 10 دروازے سن مگتا اگر ایک دروازے تے آندہ سی نا تے اتھو بھی خیرات دیندہ سی اوہی منگتا گھوم کے دوسرے دروازے چاہ کے صدا دیندہ سی اتھو بھی انہوں دیندہ سی اوہی منگتا تیسرے دروازے تے آندہ سی اتھے بھی دیندہ سی وہ جس دروازے تے بھی منگتو حاتم تائی انہوں کچھ نہ کچھ دے کے بھیجدہ سی جھڑکنے سے ماردہ مولا علی فرمان لگے تُسی کہندے ہو بڑا بڑا سخی سی تے میں تے کہنا بڑا بڑا کنجوس سی اکھیا حضور او دی تے زمانے چو دھمانے مولا علی نے فرمایا دے گھر دے 8 یا 10 یا 7 دروازے سن یہ دا مطلب ہے کہ منگتا 7 8 10 دروازے چاہندہ سی تے او ہر دروازے چو دیندہ سی یہ دا مطلب ہے کہ پہلے دروازے چو منگتے دی طلب پوری نہیں ہوئی پھر وہ دوسرے چایا پر دوسرے دروازے چو بھی طلب پوری نہ ہوئی پھر وہ تیسرے چایا تیسرے دروازے چو بھی طلب پوری نہ ہوئی پھر وہ چوتھے تے آیا تیرے سخی دے بوئے مک گئے منگتے دی طلب نہیں مکی فرمایا اکادہ سخی ہویا لوگ آکھیا پھر حضور سخی کنو کہندے نے فرمایا کہ کوفے دا سخی ہے ایک میرا مدینے دا سخی ہے آکھیا حضور او کیویں دا سخی ہے فرمایا ایدہ تے محل دے اینے دروازے نے پر اس ککھاں والی کلی دے محبوب دا ایک کوئی دروازہ ہے فرمایا جنہوں اتھو خیرات مل جائے نا پھر انہوں منگن دی لوڑی نہیں پیدی وہ منگن والا رہندہ ہی نہیں ہے ونڈن والا ہو جاتا پھر وہ ونڈن والا بن جاندہ جنہوں در مصطفیٰ تو خیرات مل جائے او سخی دا دروازہ ہے او سخی کو لوں مولا علی نے تے آپ دی اولاد پاک نے سخاوت سکھی دنیا دے منگتے دے دروازے ہور نے پر نبی دا دروازہ ہیں اور میرے نبی دے دروازے دا قانون کے سرکار تے منگتے تے لطف عطا ہووے سرکار تے منگتے تے انج لطف عطا ہووے سرکار دے منگتے تے لطف عطا ہووے کہندے نے عطا کر کے
بھلا ہووے کہندے نے عطا کر کے کیا تیرا بھلا ہووے آواز گدا رون کے دربار کریم منگتا کہ کہتا گھر والے تیری خیر ہوئے نہ توجہ کرے کہتا تیرے کاروبار دی خیر ہوئے نہ توجہ کرے کہتا تیرے بچیاں دی خیر ہوئے جدو بچیاں دی گل آوے دل کر دا کچھ دے ہی دیواں میرے بچے دی خیر پہ مانگ دے بڑا سخت بندہ بھی ہوئے بچے دا واسطہ دئیے کچھ دے ہی دے دے میں عرض کی تھی یا اللہ تو بھی سخی ہے تیرے کو منگنا ہوئے تو کیویں منگیے اللہ فرمایا جی تو آکھے نا ربا تیری خیر ہوئے تے اللہ فرمایا واللہ خیر فرمایا میں اللہ آپ ہی خیر ہوں یا اللہ جی آکھیے تیرے کاروبار دی خیر ہوئے اللہ فرمایا کاروبار میرا کوئی نہیں تے جے کوئی نقل کفر نہ باشد جے کوئی آکھے ربا تیرے بچیاں دی خیر ہوئے تے اللہ فرمایا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں آکھے پھر تیرے کل منگنا ہوئے تے کیویں منگیے اللہ فرمایا انج میرا کوئی نہیں پر ایک میرا محبوب ہے او دے بچیاں دی خیر منگدا ویں جو منگے گا میں دے دے بس میرے ماہی دے بچیاں دی خیر منگدا ویں میری ملت دے نوجوانوں گدا سخی دے بوے جاوے تے کہندے گھر والے تیری خیر ہوئے پر ایک کوئی در مصطفیٰ ہے اتھو نالے منگتے نو خیرات دیتی جاندی ہے نالے خیرات دیندے نے تن کہندے نے جا تیرا بھلا ہو اتھے نالے خیر منگی جاندی ہے نالے خیرات دیتی جاندی ہے اے مولا علی المرتضی شیر خدا حیدر قرار دی سخاوت دا عالم اگر میں سناندہ جامع وقت درکارے ایک گل تو انو سید زہرہ پاک دی سخاوت دی سناوا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی دی تے ہاتھ بھی نہ چکے ہو مت کے دیرے کوئی شہید ہی نہ ہو جائے ہاں صدقے جان توڑی ٹھنڈی جی سبحان اللہ تو نبی کریم دے دروازے تے ایک دن ایک منگتا آیا تو انہیں روٹی منگی کھانا منگیا کہ یا رسول اللہ میں نے بھوک لگی کچھ کھامن ہو دی اے رمضان شریف آگیا نا تیاری کر لو سخاوت دی اپنے اپنے بیڑے ہمیں جتھے اپنے گھر دا پورے مہینے دا خرچہ لے کے آن دیو جو توفیق ہوئے نا تے نالی کسی ایک ماڑے بندے دے گھر دا بھی مہینے دا خرچہ لے آئے او دیو لاتے بچے سارا مہینہ روزہ افطار کرنگے تے انجی سمجھی جو میں تو رب دے بینک چا اکاؤنٹ کھلا لیا ہے روزہ انہا افطار کرنا ہے تے ثواب تینوں ملدہ رہنا انج کریو اپنے گھر دا جدو خرچہ لگو تھوڑا جا جتنی توفیق ہوئے کسی ماڑے غریب دے گھر دا بھی تھوڑا خرچہ لے کے آیا کوئی اخراجات کوئی انہ دے واسطے بھی کچھ لے کے آئیو میری ملت نوجوانوں حضور دے بوئے تے منگتا آیا تے نبی کریم نے صحابہ والوکھے سارے گردنہ جو کالیاں کیوں انہ دن چھ مدینے بڑی غربت دا ویلا سی مولا علی نو فرمایا علی اس منگتے نو گھر لے جو تے میری بیٹی نو فرمایا جے کہ انہوں کچھ کھامن نو دے دے مولا علی نو نال لے گئے دروازے چھ کھڑا کیتا فرمایا تو ذرا رکتے میں آیا مولا علی نے آکے سید کائنات نو فرمایا کہ حضور دے بوئے تے منگتا آیا انہ ساڑھے بوئے بھیجے تے کچھ کھامن نو ہے سید کائنات نے عرض کی تھی حضور آج 3 دن گزرے گھر جو فاقہ چاہ رہے کھان لی تے کچھ نہیں پر بابا نے بھیجے تے میں خالی تے نہیں جان دینا سید کائنات نے صندوق کھولیا او دے چکے نمی چادر نکالی نمی چادر نبی پاک نے بیٹی نو جہیدے چو 2 چادرہ دیتی ہے ایک کو چادر جنہوں عمومی طور تے سید کائنات اپنے سر تے اڑ دیا نے ایک او جڑی یمنی چادر بڑی میرے محبوب نے بڑی قیمتی چادر تحفہ ملی حضور نے قیمتی یمنی چادر اپنی بیٹی نو جہیز چ دے دیتی تو انہوں پتہ رتو والے ہو کہ جڑے بیٹیاں ہوں دیا نے انہوں جہیز دیا چیزاں بڑیاں قیمتی لگ دیا نے کیوں کہ میرے باپ نے بڑی کمائی کر کے میرے بھائیاں نے کمائی کر کے میرے واسطے بڑھائی ہے ادھوں جہیز دی چیز نکال دیا نے جدو کو بڑا سپیشل مہمان آوے مہمان چلا جاوے تو انہوں دھو کے پھر رکھ دے دیا کیونکہ جہیز دیئے پیکیاں دیا چیزاں عورتوں نے بڑیاں محبوب دیا پر اے مصطفیٰ دی بیٹی دبو ہے نا وہ چادر جڑی اج تک نویں دی نویں ایک بار بھی سیدہ نے سر تے نہیں لئی وہ چادر نکال کے نا مولا علی نو دے کے فرمایا شمون یہودی دی دکان تے لے جو انہوں آکھی کے چادر رکھ لے تے سانو تھوڑے جی جوں دے دے میں اس منگتے نو روٹی پکا کے دے دے
مولا علی نے منگتے نو بھی نہ لیا تے چادر بھی نہ لئی تے شمون یہودی دی دکان تے ٹر گئے فرمایا اے چادر رکھ لے تو تھوڑے جاؤں دے دے یہودی بڑا تنزیہ انداز سے کہنے لگا علی ایڈا بھی کیڑا بیل آگے چادرہ بیچ کے جو خریدن لگتے ہو مولا علی نے فرمایا کہ نہیں سانو ضرورت نہیں اصلے جو حضور دے بوئے تے منگتا آیا حضور نے اپنی بیٹی دے بوئے بھیجے بیٹی نے او چادر نکال لیے جڑی اجے سر تے بھی نے لئی تے نویں چادر رکھی بابا دے جہیز دی تے بیٹی نو چادر بھیجی شمون یہودی نے نالے جاؤں دیتے نالے چادر بھی واپس کی تھی تے نالے کہنے لگا علی جاندہ جاندہ محمد دا کلمہ نہیں پڑھا جاندہ مولا علی نے فرمایا تینوں کی ہوئے کہنے لگا میں آسمانی کتابہ کدرے پڑھیا سی آخری نبی دی نشانی ہوئے گی کہ آپ گھر جفاقہ کر رہنگے پر بوئے تو منگتے خالی نہیں جان دے منگے کہنے لگا کہ او تو ہڈا ہی گھر ہے او تو ہڈا ہی گھر ہے علی جنہیں دے بوئے تو منگتا خالی نہیں جاندہ او جوانوں میں کیڑا رنگ دے ماں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے بڑے فیاض ہیں محمد کے گرانے والے بڑے فیاض ہیں محمد کے گرانے والے اچھا نانا ایڈا سخی ہوئے باپ ایڈا سخی ہوئے ماں ایڈی سخیہ ہوئے ان پتران دا کی عالم ہے ایک ایک گل دعا ویران دی سن لو پھر میں تو انہوں کٹھی ایک گل سنا ہوا تے میں اجازت چاہوں ایک ہی بڑی اچھا جی اچھا جی بسم اللہ امام حسن مجتبہ رضی اللہ تعالی عنہ ایک دن مدینہ تی گلی چ جا رہے تھے ایک حبشی غلام مدینہ تے چوکے چ بیٹھ کے نا تے روٹی پہ کھاوے تو دے قریب ایک کتا بیٹھا تے او حبشی غلام کی کرے ایک لقمہ اپنے منہ چ تے ایک لقمہ کتے دے منہ چ ڈالے ایک اپنے منہ چ تے ایک کتے دے منہ چ ڈالے مولا حسن دے قریب بیٹھ گئے تھے آپ نے فرمایا کی پیا کرنا ہے عرض کی تھی حضور انہوں بھوک لگی نا کتے نو اے میرے کول آ کے بیٹھ گئے تھے حضور میں انہوں خالی نہیں بھیجے انہوں بھوک لگی ہے تے حضور ادھی روٹی میں کھا لوں گا ادھی ہے کھا لوں گا ہن توجہ رکھے جے میرے بھائی حضرت امام احمد بن حنبل فرماتے ہیں میں نے پتہ لگا پہاڑاں دے بیچے کبابا ہے بڑا بڑا محدث ہے پر دنیا نو چھوڑ کے پہاڑاں چے چلا گئے او دے کل نبی پاک دی ایک حدیث مبارک ہے جڑی کسے کل نہیں آپ فرماتے ہیں میں جدو پہاڑاں چونو ملن گیا تے میں جا کے دیکھیا تے بابا کتے نو روٹی تے کھلاوے آپ قریب بیٹھ گئے فرمایا کتے نو روٹی بابا جی کیوں کھلا رہے ہو آپ نے فرمایا کہ جتھے پہاڑ تے میں رہنا اتھے کتے نہیں آ سکدے یہ بڑا دور دراز اونچائی دا علاقہ ہے ایک کتا آیا ہے تے کدھروں دوروں آیا ہے انہوں لگتا بھوک لگی ہے تے میں کتے نے اس واسطے روٹی کھلا رہے ہیں کیونکہ نبی پاک نے فرمایا جڑا دنیا تے کسی دی امید نو پورا کرے نا رب قیامت نو او دی امیدہ پوریاں کر دے وے گا امام احمد بن حنبل نے اٹھ کے ٹر پہ دو بابا جی آواز دے کے فرما دے پتر پڑھن آیا سائے تے پڑھ کے نہیں چلے حدیثاں تے پڑھ جا ٹر چلے ہیں امام احمد بن حنبل فرما دے جڑی ایک سنائی جنا یہی بڑی ہے کہ جڑا دنیا تے کسے دی امید پوری کرے رب قیامت رو دیاں امیداں پوریاں کر دے گا وہ حبشی غلام نالے ایک لقمہ اپنے منہ تے ایک کتے دے منہ پہ ڈالے امام حسن نے پوچھا تے انہیں آکھیا سرکار اے آن ٹردہ میرے کول آ کے بیٹھ گئے لوگ دے نو بھوک لگی تے میں نو روٹی کھلا رہا امام حسن اٹھ کے کھلوگے فرمایا میرے آن تک کدرے جائیں نا اتھے ہی بیٹھی امام حسن نے پتہ کیتا کہ وہ حبشی غلام جڑے تھڑے تے بیٹھا ہے وہ ساری زمین کے لیے پتہ لگیا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے بیٹے دی زمین ہے مولا حسن نے انہوں پیسے دیتے تھے پوری زمین خرید کے نا تے کاغذات لے کے اس حبشی غلام کو لائے وہ اتھے ہی بیٹھا انہوں کاغذات دے کے فرما دینے تو مدینے چ بیٹھ کے سخاوت پیا کرنا ہے سخی تے میں بھی ہوں پر تو بنو سخی بن کے وکھائے
فرمایا جڑی زمین دے ٹکڑے تے بیٹھا اے دے ارد گرد جتنی زمین جا ساری تیری، اتھے کو کوٹھی بنا، اتھے کوئی کاروبار کھولتے موجہ کر، جو تیرا دل کردہ کر، کھیتی باڑی کر۔ چند دن بعد امام حسن گزرے تے او حبشی غلام اسے تھڑتے بیٹھا، آپ دے قریب بیٹھ کے فرمایا میں تینوں اینی زمین دیتی تے او تو عجبی اتھے بیٹھا ہے، کو کاروبار کر، کو کھیتی باڑی کر، اتھے کیوں بیٹھے؟ او مسکرا کے تے بڑی بے نیازی نہ کہنے لگا سرکار ساری زندگی تواڈے ٹکڑے تے پل کے گزاری ہے، او جیڑیاں عادتاں تواڈیاں سن وہی میریاں ہو گئیاں نے۔ امام حسن نے فرمایا کی کہنا چاہنا ہے؟ سرکار او جیڑی زمین تساں مینوں دتی سی نا میں کسے ہور نوں دے دتی۔ ہائے ہائے او سچی دسے اور رتوال والے ہو جنہاں دے نوکراں دا اے حال ہے، او تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ، او جنہاں دے نوکراں دا اے حال ہوئے انہاں دے مالکاں دا کی حال ہوئے گا؟ انہاں دے بوے دیا کیا سخاوتاں، کیا انہاں دے بوے دیا سخاوتاں۔ مولا حسین دے بوے تے منگتا آ گیا، منگتا کون ہے؟ چودھری ہے، اپنے قبیلے دا سردار ہے۔ او دے تو کو ماڑا وقت آ گیا، تلک الایام نداولھا بین الناس، کدے کدے اللہ فرماندا ہے ماڑا وقت آئی جاندا کسے نہ کسے تے، اللہ فرماندا ہے دنہ دا ہیر پھیرے کدے کسے تے آ جاندے نے کدے کسے تے، تلک الایام نداولھا بین الناس۔ او بندہ قبیلے دا سردار تے چودھری سی، ماڑا وقت آ گیا، انہوں خیال آیا جے گوانڈیاں کولو منگیا، قبیلے چو کسے کولو منگیا، بزتی بڑی ہے، لوگا میں نے مارنے نے چودھری ہو کے بوئے تو منگتا بن کے آگے تے ادھار منگ دے۔ انہوں خیال آیا ہوئے نا تے او دے کول نہ جا کے منگا جنہیں دے کہ میں نہیں مارنا۔ وہ امام حسین دے بوے آ گیا، انہیں دروازہ کھڑکا ہے، نوکرہ نہیں باہر آئی نا، انہوں منگنا نہیں ہوندہ کیونکہ چودھری ونڈ دریا ساری زندگی۔ وہ سوچی پہ گیا انہوں کیویں منگا، انہیں کاغذ تے قلم لے کے نا تے ادھو تے عربی دا شیر لکھے، تے عربی دا شیر کہنے لگا سخی دے بوے سخی آیا ہے۔ تو سی سبحان اللہ گھر جا کے بولے سخی دے بوے سخی آئے جے دنیا دار کو لو مانگتا انہیں میں نے مارنے سان میں او دے بوے تے آگیا جنہیں دے کے میں نہ نہیں مارنا۔ انہیں عربی دا شیر لکھے نا تے اس نوکرانی نو دیتا، نوکرانی جا کے امام حسین نو دیتا، آپ نے پڑھیا تے سمجھ گئے کہ بندہ کوئی چودھری یہ منگنا نہیں ہوندہ تے لاج رکھن آیا تے نالے کچھ چاندہ ہے۔ آپ نے نوکرانو فرمایا او چیز بھی لیاؤ، او بھی لیاؤ، کمبل بھی لیاؤ، فلان چیز لیاؤ، اس طرح کر کے نا سامان کٹا کرنا شروع ہو گئی۔ او ذرا دیر ہو گئی، او جڑا چودھری آیا انہوں خیال آیا ہو رہے کچھ نہیں دینا، انہیں پھر دروازہ کھڑکایا، نوکرانی باہر گئی تو انہیں ایک اور شیر لکھ کے بھیجیا۔ اس شیر دے ہوتے انہیں لکھیا سی سخی دے بوے سخی آیا ہے جی میں واپس ٹوٹ گیا خالی تے لوگاں پوچھنے سخی نے کی دے کے بھیجیا ہے، جے میں آکھیا دے کے بھیجیا ہے تے جھوٹ ہے، تے جے میں آکھیا نہیں دیتا تو لوگاں مننا ہی نہیں کہ انہاں دے بوئے تو کدے خالی کوئی آیا ہی نہیں۔ یہ شیر پڑھ کے تے مولا حسین سمجھ گئے کہ بندہ کالا پہ گیا۔ آپ نے فرمایا نوکرو جلدی کرو، جنہ جوڑے نا اس سارا انہوں جلدی جلدی دے دو۔ وہ لے کے ٹوڑیا نا تے امام حسین نے بھی وہ دے چک عربی دا شیر لکھ کے رکھ دیتا۔ انہیں جدو گھر جا کے سامان کھولیا تو بچ عربی دا شیر لکھیا۔ امام حسین نے شیر اچھ فرمایا سی کہ تیرے واسطے پہ اکٹھا کردہ سا پر تو کالا پہ گئے، جنہ کو کٹھا ہویا اونا ہی دے دیتا ہے، تو سمجھی تو مگیا نہیں، اسی سمجھا گیا سا دیتا ہی نہیں۔ واہ سخیت والی عظمت و سلام، فرمایا تو منگی ہو دی لاج بھی رکھ لے، فرمایا تو سمجھی تو منگیا نہیں، اسی سمجھا گیا سا دیتا ہی کچھ نہیں۔ واہ سخیت والی عظمت و سلام ہے۔ دو میں ویر 25 حج پیدل کیتے، کنے 25 حج پیدل مدینہ تو مکہ کیتے، 450 کلومیٹر سفر بن دے تے 25 حج پیدل کیتے۔ تسی تے میں محفلہ عمرے دا ٹکٹ بائی رکھ دینا ہر سال تے کی کرنے اسی عمرے دا ٹکٹ دے کے کہنے جاؤ عمرہ کر کے حضور دی بارگاہ۔ پر امام حسن حسین پتہ کی کر دے سن، لوگاں نو حج دا موسم ہوندا سی تے آپ سواریاں دیندے سن، اونٹ دیندے سن تے نال اونٹ دے اتے حج دا پورا سامان تے پیکج دینا تے اکھنا جاؤ حج کر کے آؤ۔ ایدہ مطلب ہے آ جڑے عمرے دے ٹکٹ نے اینا دی عادت بھی محمد دے دوتری پائی ہے، یہ بھی عادت ہو تو آئیے سنیا نو حج تے لوگاں نو بھیجنا جاؤ حج کر کے آؤ، اونٹ دینے نال سامان دینا، لوگاں سواریاں تے حاجیاں ٹور پینا تے دوہاں ویرہ پیدل ٹور پینا۔
حاجیاں نے سواریاں تو اترنا تے مرشد تے پیدل تے اسی سواریاں تے آپ نے فرمانا تسی سواریاں تے جاؤ لوگ آکھنا تسی کیوں پیدل جاندے ہو امام حسن نے فرمایا میں پیدل حج کرنا اپنے آپ تے آپ ہی فرض کر لئے حضور وجہ کیے فرمایا میں نے خیال آؤں جے رب نے قیامت نو پوچھ لیا تو میرے بوئے پیدل نہیں سا آ سکتا تے میں کی جواب دے مانگا بھائی شاہد لبا جی بنو تے انج خیال آؤں جی میں انہوں نے سوچے آوے گا جڑے رات نانا ایک باری گزر کے آیا سی نا اسی تو ہر سال گزر کے جائیے جتو ایک بار نانا گزر کے آیا تمہیں ویر حج کرن مدینہ تو مکے والے جا رہے اچانک راچ بھوک لگ گئی امام حسن نے فرما حسین بھائی کچھ مل جائے عرض کی تھی کھان لی تو کچھ نہیں او کھان دی کلی ہے تے کچھ لے کے آما چل دو میں ویر کٹھے چلنے آ دروازہ کھڑکایا مائی وڈیری باہر آئی امام حسن فرما لگے اما جی مکے دے حاجیاں تے مدینہ دے مسافرہ کچھ کھانو دے دیو مائی نے رو کے آسمان وال ویکھیا تے آسمان وال ویکھ کے کہنے لگی کدے ایڈا غریب نہ بنا دو تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی ہاتھ جوڑ کے کہنے لگی بڑی غریب ہاں میرے گھر کھامل لی کچھ نہیں امام حسن فرما لگے اما جی کسے دے بوے اسی کدے گئے نہیں اج آگے ہاں تے خالی ایسا جانا کوئی نہیں ایک پانی دا پیالہ پلا دیو مائی خوش ہو کے کہنے لگی جو 2 گھڑیاں ٹھہرو تے بکری دا دودھ نہ دھو کے لے کے آواں مائی بکری دا دودھ دھو کے پیالہ لے کے آئی نا نوجوانوں دا پیالہ امام حسن نے پی لیا دا امام حسین نے پی لیا تو میں ویر ٹرن لگے مائی رونے لگے پئی رو کے کہن لگی وے جاندے ہم دس جو کیڑی ماں دے لالو وے جاندے ہم دس جو کیڑے باپ دی اولادو ایڈیاں سونیاں شکلاں والے ہو جاندے ہم دس جو کدے ویکھن جی کرے کتھے آواں امام حسن نے فرمایا ماں کدے ملنو دل کرے مدینے آ جائیں کہن لگی وے جاندے ہم دس جو ہندے کونو مڑ کے فرمایا اماں کدے مدینے آمیں تے محمد بیڑا پوچھ کیا توڑا رتو والے سیدانہ تے ایتھے دے کوٹھیاں دے دروازے دے بارے ایک نیم پلیٹ لکھی ہوئے گی کسے دے لکھیا ہوئے گا سید ہاؤس کسے دے لکھیا ہوئے گا سادات ہاؤس کسے دے جٹ ہاؤس بٹ ہاؤس ملک ہاؤس چودری ہاؤس یہ ساڑھا ایڈریس ہے انہاں دا ایڈریس پتہ کی ہے وہ محمد دے گھر والے وہ کڈا پیارا انہاں دا ایڈریس ہے محمد دے گھر والے دو میں ویر حج کر کے مدینے آگے ایک دن امام حسن نے نا اس مائی نو مدینے دی گلی چ پھردا ویکھ لیا مائی وڈیری ہوگی مائی تے نہ پہچانیا پر امام حسن پہچان گئے اس مائی نو پکڑ کے گھر لے آئے تے بڑے دن مائی دی خدمت تواضع کر دے رہے ایک دن مائی کہنے لگی وے بڑیو میں نو میرے گھر کیوں نہیں جان دیں دے امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درم دیتے ماشاءاللہ ساڑھے عظیم سناخان رسول جناب محمد شکیل اشرف قادری صاحب تشریف لے کے آئے میں خوش آمدید کہنا انشاءاللہ میرے تو باتوں نے محضوظ فرماون گے ان سبحان اللہ کبو تے میں آخری جملے 2-3 بول کے اجازت چاہاں بس اینا دا انتظار کر رہے ساں امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درم دیتے مائی دروازے چ گئی تے امام حسن فرمان لگے اما جی یہ تے میں اپنا حصہ دیتا ہے ادھا پیالہ دودھ دا حسین بھی پیتا سی مائی نو پکڑ کے امام حسین دے گھر چھوڑا ہے انہاں بھی خدمت توازو کی تھی جدو مائی ٹورن لگی تے امام حسین نے بھی 1000 بکری تے 3000 درم دے کے تے کانے چ فرمان لگے پہلے میرے گھر ہوندے تے میں بہت دینے سن ان بڑے ویر تو زیادہ نہیں دے رہے آپ کدھر بڑے نو اے نہ لگے میں نہ چھوٹا ہو کے بڑا سخی بن دے مائی جڑے پہلے 2000 بکریاں لے کے مدینے دی جو نکلن لگی مڑ کے کہن لگی وے نہ دن خدمتہ کرتے رہے ہو سچی پوچھو میں پوچھانے کوئی نہیں کون ہو امام حسن دیا قدی تھروی آگے رو کے فرمان لگی اماں دودھ دا پیالہ پلا کے تھئی بھول گئی ہیں اسی تو ترے محمد دے آؤں قیامت یا لین دے اسا تینوں تھے بھی نہیں بھولنا